محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللهم اجعلنا مباركا أينما كنا، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة
وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ وعد کے محمد تو غم خار کانے وعد کے محمد تو غم خار کانے وعد کے محمد تو غم خار کانے کردہ کسے نال انجی پیار کانے وعد کے محمد تو غم خار کانے آقا دے مکھ دی زیارت دیارو سونے دے مکھ دی زیارت دیارو صحابہ تو ودی کے طلبگار کونے ود کے محمد تو غم خار کونے کردہ کسے نال انج پیار کونے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے آندہ اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اج دی عظیم و شان سالانہ اہل حدیث کانفرنس دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ میرے تو قبل بڑے بڑے جاندار شاندار خطابات ہو چکے ہیں اور میرے متصل بعد میری جماعت دا عظیم سرمایہ عظیم مذہبی سکالر حضرت علامہ پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ انہاں دا عالمانہ فاضلانہ خطاب عام ہوئے گا دعا کرنا اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا سامعین دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات نبی پاک علیہ السلام اس دنیا دے اندر تشریف لے کے آئے رحمت کائنات علیہ السلام نے آ کر کے اس کائنات دے اندروں کفر و شرک رسم و رواج بدعات خرابات دا خاتمہ فرمایا نبی پاک علیہ السلام دی آمد دنل نبی پاک علیہ السلام دے پیغام محبت دنل رحمت کائنات علیہ السلام دے پیغام شفقت دنل نبی پاک علیہ السلام دے پیغام امن دنل اس دنیا کائنات دے اندر محبت دا پیغام عام ہویا احترام دا پیغام عام ہویا ادب دا پیغام عام ہویا میرے پیغمبر علیہ السلام نے اس کائنات دے اندر آ کر کے ایک ایسا انقلاب برپا کیتا نبی پاک علیہ السلام نے
اس دنیا دے اندر آ کر کے معاشرے نو ایک ایسی تحریک عطا کی تھی. میرے پیغمبر تشریف لے کے آئے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعوت نال شرک کرن والے رب دے در دے پجاری بن گئے, در در تے چکن والے ایک در تے چکن والے بن گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن دے نال لوگوں جڑے رسم و رواج خرافات بدعات دے اندر کھو چکے سن, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پیغام دیتا, لوگ رسم و رواج چھوڑ کر کے بدعات خرافات چھوڑ کر کے سنت دے تابعدار اور وفادار بن گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیغام دی وجہ کر کے زانی نے زنا چھڑ دیتا, شرابی نے شراب چھوڑ دیتی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیغام دی وجہ کر کے لوگوں موسیقی سن والے نے گانا چھوڑ دیتا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیغام دی وجہ کر کے سود کھان والے نے سود چھوڑ دیتا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیغام رحمت لوگوں جدی وجہ کر کے لوگ ظلم و ستم دے اندروں نکل کر کے ہم درد خیر خواہ بن گئے. اے میرے پیغمبر دا پیغام ہے کہ نبی پاک نے دسیا ماں دے کی حق نے, نبی پاک نے دسیا باپ دے کی حق نے, نبی پاک نے دسیا بھراواں دے کی حق نے, نبی پاک نے دسیا بھیناں دے کی حق نے, نبی پاک نے دسیا رشتے داراں دے کی حق نے, نبی پاک نے دسیا محلے دارا تے ہمسایاں دے کی حق نے, نبی پاک نے دسیا یتیماں دے کی حق نے, نبی پاک نے دسیا بیوہ دے کی حق نے, نبی پاک نے دسیا غریباں دے کی حق نے. اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پوری کائنات نو ایک ایسا پیغام دیتا جدی وجہ کر کے معاشرے دے اندر امن آیا, معاشرے دے اندر سکون آیا. اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیغام سی کہ کائنات دے رب نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیغام دا تذکرہ, آپ دی آمد دا تذکرہ, آپ دے کردار دا تذکرہ, آپ دی گفتار دا تذکرہ, رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی سیرت دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر فرمایا. آئیے اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نال سماعت کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا سونا تے پیارا نام آئے, محبت تے پیار نہ درود پاک پڑھ دیا جانا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینے پاک تے قرآن پاک نازل کیتا. اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. فرمایا کائنات دے لوگوں میں تواڈے تے احسان کیتا, مومنوں میں تواڈے تے احسان کیتا, اپنا پیغمبر بھیج کر کے میرے پیغمبر آئے. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. لوگوں میں اپنے پیغمبر نو بھیجیا, رسول نو بھیجیا تے تواڈے وچوں بھیجیا. میں قربان جاواں میرے پیغمبر آئے, کائنات دے امام آئے, پوری کائنات دے راہبر بن کے آئے, پوری کائنات دے پیشوا بن کے آئے. میرے پیغمبر پیغام کی لے کے آئے. نبی پاک نے لوگوں نو کتاب حکمت دی تعلیم دیتی ہے, تزکیہ کیتے, قرآن پاک دی آیات پڑھ پڑھ کے سنائیاں نے. یہ میرے پیغمبر دا پیغام ہے, نبی پاک علیہ السلام دا پیغام امت دے نام ہے. اور لوگوں نبی پاک دے پیغام دی وجہ کر کے اللہ تعالیٰ نے کائنات تو خندیر
بندیاں نو ختم کر دیتا گمراہیاں نو ختم کر دیتا شرک و بدعات تے رسم و رواج نو ختم کر دیتا اللہ فرماتے ہیں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ لوگوں میرے پیغمبر دیا مب تو پہلا ہر پاسے گمراہیاں گمراہیاں ہر پاسے خندیرے خندیرے نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے رحمت کائنات نے بڑے سارے رحمت دے پیغام دیتے نبی پاک دے رحمت بڑے پیغامات دے دو ایک پیغام دا تذکرہ جو احباب نے میرے ذمے لگایا توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم انج نہیں نبی پاک دا نام سن کے سارے درود پاک پڑھو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم وہ کڈے سونے نبی دا نام آئے کڈے پیارے نبی دا نام آئے جنہ دے بارے میں فقیر کہندہ پھرنا بشیر بنے آئیو نذیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے گڈ کے کو سبحان اللہ بشیر بنے آئیو نذیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے میں کما آمینہ دلال تے جن میرے پیغمبر نو پیر منے او کوے پیر بنے بشیر بنے آئیو نذیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے آمینہ دلال ساڈا پیر بنے آیا اے پیارا تے پیار کریے آیا اے پیارا تے پیار کریے سونے دی نبوت دا اقرار کریے سونے دی نبوت دا اقرار کریے ویکھو اسلام دی جگیر بنیا ویکھو اسلام دی جگیر بنیا آمینہ دلال ساڈا پیر بنیا بشیر بنیا نذیر بنیا آمینہ دلال ساڈا پیر بنیا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے رحمت دا پیغام دیتا اللہ دے قرآن نے بیان کیتا اللہ فرماتے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ لوگوں اسی اپنے پیغمبر نو رحمت بنا کے بھیجے آؤ میرے پیغمبر دی رحمت دے کئی انداز ہے نبی پاک دے دروازے تے دشمن چل کے آیا میرے پیغمبر نے معاف کر دیتا یہ بھی میرے پیغمبر دی رحمت دا انداز ہے میرے پیغمبر دے دروازے تے نبی پاک دی بیٹی دا قاتل چل کے آیا میرے پیغمبر نے معاف کر دیتا یہ بھی میرے پیغمبر دی رحمت دا انداز ہے جن نے میرے پیغمبر دے چچا امیر خمدہ نو شہید کیتا تے کروایا میرے پیغمبر دے دروازے تے آئے نے نبی پاک نے معاف کیتے یہ بھی میرے پیغمبر دی رحمت دا انداز ہے لوگو جنہ میرے پیغمبر دیاں سلفان دے اندر کوڑا سٹیا جنہ میرے پیغمبر دے پیران دے اندر رستے دے اندر کنڈے بچائے جنہ میرے پیغمبر علیہ السلام دے رستے روکے نبی پاک نے فتح مکہ دے موقع تے انہاں ساریاں نو فرمایا لا تسریب علیکم اليوم فرمایا لوگو آج کوڑے کلو کسے قسم دا کوئی بدلہ نہیں لے آ جائے گا یہ بھی میرے پیغمبر دی رحمت دا انداز ہے لوگو آج ایک اور انداز بیان کرنا چاہنا اپنے پیغمبر دی رحمت دا میرے پیغمبر نے آ کر کے ایک رحمت دا پیغام دیتا لوگو میرے پیغمبر دی آمد تو قبل گھر دے اندر پیدا ہون والی بیٹی نو زندہ درگور کر دیتا جاندہ گڑا کھود کر کے انہوں دباب دیتا جاندہ
لوگوں توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام نے آ کر کے اس برائی دا خاتمہ کیتا، رحمت دا پیغام دیتا۔ نبی پاک نے کی پیغام دیتا ہے؟ ابو داؤد دی روایت ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے، رحمت کائنات علیہ السلام نے فرمایا من کانت لہو انسا ولم یعیدغا ولم یغنغا ولم یوسر ولدہو علیگا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ۔ میرے پیغمبر فرماندے نے، توجہ میری طرف کرنا، نبی پاک فرماندے نے جس بندے نو اللہ تعالیٰ نے ایک بیٹی عطا کی تھی، ایک بیٹی، آپ فرماندے نے من کانت لہو انسا ولم یعیدغا، اے بیٹی نو دور جاہلیت دی طرح زندہ درگور نہیں کردا۔ میرے پیغمبر دے آن تو پہنا بیٹیاں نو گڑا کھود کر کے زندہ درگور کیتا جاندا۔ اس دور دے اندر تے اج دے دور دے اندر فرق کوئی نہیں رہ گیا۔ مسلمان میری باپ دا غصہ نہ کرنا، اس دور دے لوگ اپنی بیٹی نو زندہ درگور کر دے سن، جدوں پیدا ہو جاندی سی ہن پہلے پتہ چل جاندا جی بیٹی پیدا ہون والی ہے، ایدا دنیا دے عام تو پہلے قتل کر دیتا جاندے، اور اگر پیدا ہو جاوے سکا باپ اپنے خطاں دل بیٹی دے ٹکڑے کر کے نہراں دے اندر سٹ دیندے۔ چوک آدم لئیے دے علاقے دے اندر انج ہویا، لوگو فیصلہ باب دے علاقے دے اندر انجویا، شیخ پورے دے اندر انجویا، لاہور دے اندر باپ نے اپنی سکی بیٹی دے ٹکڑے کر کے راوی دے اندر سٹ دیتے۔ اللہ کو اکبر، اس دور دے لوگ بھی زندہ درگور کن والے، آج دے لوگ بیٹیاں دے ٹکڑے کر کے نہروں دے اندر بخان والے۔ نبی پاک فرمان دینے من کانت لہو انسا، لوگو جدے کولے ایک بیٹی ہوئے جنو اللہ بیٹی عطا کر دے وے، جنو اللہ بیٹی عطا کر دے وے، لوگوں نبی پاک فرماندے نے فلم یعیدغا، انہوں زندہ درگور نہیں کردا، ولم یغنغا، انہوں برا نہیں سمجھدا۔ نبی پاک دے آن تو پہلا جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی، اس گھر والا بیٹی دا باپ گھر چھڑ کے چلا جاندا، کئی دن تک گھر واپس نہیں آیا کردا۔ کیوں؟ لوگ کہن گے ایدے گھر دے اندر بیٹی پیدا ہو گئی ہے، وہ مبارک بات دے وے تے وصول نہیں سی کر دے۔ آج ساڑھے معاشرے دے اندر بھی انج دا مغول بن گئے، بیٹا پیدا ہوئے تے پورے پنڈ نو پتہ چل جاندے، پورے محلے نو پتہ چل جاندے، پورے علاقے نو پتہ چل جاندے، چودھریاں دے گھر بیٹا پیدا ہوئے، راجپوتاں دے گھر بیٹا پیدا ہوئے، جٹاں دے گھر بیٹا پیدا ہوئے، ارائیاں تے گجراں دے گھر بیٹا پیدا ہوئے۔ لوگ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فلم یغنغا، اے بیٹی نو برا نہیں سمجھدا، جویں بیٹے دی آمد تے خوشی اوویں بیٹی دی آمد تے خوشی، جویں بیٹے نال پیار اوویں بیٹی نال پیار ہے۔ اللہ اکبر، بیٹے دی مبارک سارے قبول کر دینے، جے بیٹی دی مبارک دئیے تے کہندا کادیاں مبارکاں پیدا تے بیٹی ہوئی ہے نا، وہ تمہیں تے کسے بیٹی دا کسے دی بیٹی دا بیٹا ہے نا، تیرے گھر دے اندر آن والی بیوی وہ بھی تے کسے دی بیٹی ہے نا۔ اللہ کو اکبر، توجہ کرنا، نبی پاک فرماندے نے ایک دور جاہلیت دی طرح نہ زندہ درگور کردہ ہے نہ انہوں برا سمجھدا ہے۔ وَلَمْ يُسْرَ عَلَيْهِ، میرے نبی علیہ السلام فرماندے نے وہ کائنات دے لوگوں، اے بندہ اپنے بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیندا، جیڑا پیارے بیٹے نل کر دے او کو پیار بیٹی نل کر دے، جیڑا لاڈ بیٹے نل او کو لاڈ بیٹی نہ لے، جڑیاں محبتاں بیٹے نہ لے او کو محبتاں بیٹی نہ لے۔ نبی پاک فرماندے نے بیٹی نال پیار کرن والا بندہ کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ انہوں جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔
اللہ اکبر لاؤ لوگوں توجہ کر دیا جانا غور کر دیا جانا بیٹی دا مقام ہے بیٹی دے پیار دی وجہ کر کے بیٹی دی محبت دی وجہ کر کے کائنات دا رب جنت دا داخلہ عطا کرے گا دوسری حدیث سماعت فرمانا صحیح مسلم دی روایت ہے حضرت انس بن مالک رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماتے ہیں من آلا جاریتین حتی تبلغا جا یوم القیامہ فرمایا لوگوں جنہوں اللہ تعالیٰ دو بیٹیاں عطا کرے انہوں اللہ دو تیاں عطا کرے یہ بیٹیاں پیدا ہو گئیاں نے انہاں بولنا سکھئے تے کلمہ سکھا دیتے انہاں پڑھنا سکھئے تے نورانی قیادہ پڑھا دیتے قرآن پاک پڑھا دیتا ہے سورہ نور دا ترجمہ پڑھا دیتے سورہ مریم دا ترجمہ پڑھا دیتا ہے مشکات پڑھا دیتی ہے بلوغ المرام پڑھا دیتی ہے مسند احمد پڑھا دیتی ہے بخاری مسلم پڑھا دیتی ہے نبی پاک فرماندے نے یہ بیٹی دی تربیت کردہ رہندے بیٹی نو کہندے بیٹی نماز انج پڑھی دیئے بیٹی نو کہندہ رہندہ ہے بیٹی روزہ انج رکھی دائے بیٹی نو دستہ رہندہ ہے بیٹا تہجد اٹھ کے پڑھی دیئے شراق اٹھ کے پڑھی دیئے اے بیٹی دی تربیت کردہ رہندے کہندہ رہندے بیٹی بازار دے اندر پردہ کر کے نکلی دے بازار دے اندر حجاب کر کے نکلی دے بازار دے اندر جسم نو چھپا کر کے تے ڈھام کر کے نکلی دے اے اپنی بیٹی دی تربیت کردہ رہندے حتی تبلغا حتی کہ جوان ہو جاندیاں نے جوانی دے اندر قدم رکھ دیاں لوگوں توجہ کرنا یہ در جوان ہویاں نے بیٹیاں نیک اچھا رشتہ ویک کر کے نکاح کر دیں دے نبی پاک فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا اے بندہ آئے گا اللہ تعالیٰ انہوں جنت بھی عطا کرے گا تے جنت دے اندر محمد دا ساتھ بھی عطا کرے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں لوگوں بیٹی دا مقام کوئی عام مقام نہیں بیٹی دی وجہ کر کے اللہ تعالیٰ جنت دے اندر نبی پاک دا ساتھ عطا کرے گا اور کس پیغمبر دا ساتھ ملے گا کس محبوب دا ساتھ ملے گا جنہ دے بارے میں محبت پیار نال کہنا چاہنا محفل وچ آقا دی گل بات ضروری ہے کیوں جی ضروری ہے کو سبحان اللہ ایک باری سارے کو سبحان اللہ تہاڈا بولنا بھی ضروری ہے کو سبحان اللہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں غمد ضروری ہے اویں نعت ضروری ہے جویں غمد ضروری ہے اویں نعت ضروری ہے کوئی مننے یا نہ مننے میرا عقیدہ ہے کوئی سمجھے یا نہ سمجھے ساڈا عقیدہ ہے او دا ذکر او دا چرچا دن رات ضروری ہے جویں غمد ضروری ہے اویں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اور جنہوں ختم نبوت دن پیارے انشاءاللہ میں یقین دلوں کہے گا سبحان اللہ اے منکر من جاؤ آقا دی نبوت نو اے منکر من جاؤ آقا دی نبوت نو کیوں محشر وچ شفاعت لئی جیدی ذات ضروری ہے جویں غمد ضروری ہے اویں نعت ضروری ہے اللہ تعالیٰ اس پیغمبر دا ساتھ عطا کرے گا اللہ دی قسمیں جڑا بندہ بیٹی نال پیار کرے گا تیسری حدیث سماعت فرمانا صحیح بخاری دی روایت ہے حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ
मुबारका बयान कर दिया ने। नबी पाक अलैहिस्सलाम दी ज़ौजा फरमांदियां ने मेरा एक दिन दरवाजा खड़किया, मैं निकर के दरवाजा खोलिया, वह मराकी वार सियाल कोड़ दे अब्बासिया दिल थाम के बात समात करना, मोहब्बत ते प्यार नाल बात सुनना। नबी पाक दी ज़ौजा मुहतरमा फरमांदियां ने नबी पाक अलैहिस्सलाम पंती ज़ौजा फरमांदियां ने मेरा इंज करके दरवाजा खड़किया, मैं वेखिया कि एक काले रंग दी औरत है, इन्हें अपनी बच्चियां नूं उठाए, एक नूं सज्जे चुके एक नूं खब्बे चुके, ते मैनू कहंदी है शाह कुछ खाण नूं है ते दे देना, मैं भी सुबह दी भुखियां मेरियां बच्चियां भी सुबह दियां भुखियां ने। ऐशा फरमांदियां ने मैंने करके घर दे अंदर नजर दौड़ाई, नबी पाक अलैहिस्सलाम दी ज़ौजा मोहतरमा फरमांदियां ने पूरे घर दे अंदरों मैनू इको खजूर नजर आई है। किनियां खजूरां? एक खजूर है उस पैगंबर दा घर है। अल्लाह दी कसमें जिन्हां दे बारे अल्लाह फरमाने सोनिया तुसी कहो ते असी ओहद पहाड़ सोने दा बना दईए, पर ओ पैगंबर जवाब दे अंदर मंगे ते की मंगे, अल्लाह आहीनी मिस्कीना वा अमितनी मिस्कीना वा कशुरनी फी ज़ुमरातिल मसाकीन। अल्लाह मैनू जिंदा रखी ते गरीबां दे अंदर रखी, अल्लाह मैनू मौत आए ते गरीबां दे अंदर आए, रब्बा कल कयामत वाले दिन मैं उठाया जावां ते गरीबां दे अंदरों उठाया जावां। आयशा कहंदियां ने सोहणिया रब दे कोलों इंज दे सवाल ते इंज दियां दुआवां क्यों कर दे जे? नबी पाक फरमांदे ने ऐशा मेरी उम्मत दे गरीब लोग मेरी उम्मत दे अमीर लोगां कोलों 40 साल पहले जन्नत दे अंदर जाणगे। अल्लाह अकबर। ये गो वजह मेरे पैगंबर दे घर दे अंदर है लोगो एक डंग दी हुंदी ते एक डंग दी ना हुंदी। अम्मा ऐशा फरमांदियां ने तीन दिन लगातार मेरे पैगंबर दे घर दे अंदर खाना नहीं सी पकया करदा, 2 महीने तक नबी पाक अलैहिस्सलाम दे घरां दे अंदर चुल्हे दे अंदर अग नहीं सी जलिया करदी। मेरे पैगंबर भुखे पेट रब दियां इबादतां करया करदे। नबी पाक दा घराना मां ऐशा फरमांदियां ने सारे घर दे अंदरों इको खजूर नजर आई है, एक खजूर उठा लिए ऐने करके इस बीबी नूं पकड़ा दिती है। ये नहीं सोचिया जे खजूर इनू दे दिती ते साडा की बनेगा। और लोगो इन्हां दे दिल दे अंदर जज्बा सी, इन्हां दे दिल दे अंदर एहसास सी, इन्हां दे दिल दे अंदर हमदर्दी सी। चल मुसलमान दा पेट भर जाए साडा अल्लाह वारस है। अल्लाह अकबर। नबी पाक दी ज़ौजा मोहतरमा फरमांदियां ने ऐड करके मैं खजूर दिती है। इस बीबी ने खजूर दे 2 टुकड़े कर लेने, एक टुकड़ा उस बच्ची दे मुंह दे अंदर डाल देता है, दूसरा टुकड़ा उस बच्ची दे मुंह दे अंदर डाल देते। इस बीबी ने इन्हां बच्चियां नूं खजूर खिला दिती है पर आप नहीं खाई। बीबी चली गई है, मां ऐशा नूं परेशान करके चली गई है। मेरे पैगंबर तशरीफ लेके आए मराकी वाल दी अब्बासिया हर मां दे दिल दी ख्वाहिश होंदी अल्लाह मैनू बेटा अता करे, अल्लाह मैनू औलाद अता करे ते मैं अपनी औलाद नाल प्यार करां। ए मेरे रब दियां मर्जियां ने, जिन्नू चावे जिन्ने मर्जी अता करे, ना चावे ते नबी पाक दी महबूबा बीवी ऐशा नू भी कुछ ना अता करे। अल्लाह अकबर। क्यों? औलादां दे इख्तियार किदे कोले? अल्लाह दे कोले, क्योंकि अल्लाह फरमाते ने लिल्लाहि मुल्कु समावाति वल अर्दि यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा इन्नहु अलीमुन कदीर। लोगो कायनात दी बादशाहत साडे कद दे अंदर है,
اسی جو چاہنیاں پیدا کر دینے چاہویں چاہیے تے بیٹے پیدا کر دئیے چاہے تے بیٹیاں عطا کر دئیے چاہے تے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دئیے چاہیے تے کچھ بھی نہ دئیے مرضیاں ساڑیاں چل دیاں نے اختیار ساڑے چل دینے حضرت عائشہ رضی اللہ عنہا پریشان ہوئیاں حضرت عائشہ اس ماں دی ممتا نوے کر کے کیونکہ ماں دے پیار اولاداں دن وکھرے ہویا کر دینے ماں دیاں محبتاں اولاداں دن نوکھیاں ہویا کر دیاں نے لوگوں اس واسطے تے کہن والا کہندا ہے کہ باپ سرام دے تاج نے گھوندے ویر ویران دے در دی گھوندے تے ویر ویران دیاں باواں باپ سرام دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں ویر ویران دے در دی گھوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں باپ مرے سر ننگا ہووے تے ویر نر کنڈ خالی ماں باجی محمد بخشا تے کون کرے رکھوالی کپڑا پھٹے تے لگے تروپا تے دل پھٹے کسی سینہ ماواں باجی محمد بخشا تے کی مرنا کی جینا تے شام پئی تے ڈیگر ویلا شام پئی تے ڈیگر ویلا تے پنچھی گھرانوں آئے او نہیں آمدے پھیرو ویرا تے جنانوں موت لے جائے ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں تر جان جے کنوار تے ماواں لب دیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں تر جان جے کنوار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد وڈونا ایویں بوا کھڑکے کنے آنا ایویں روڑے پانا کھاواں لب دیاں نہیں ٹر جان جے کنوار تے ماواں لب دیاں نہیں تو سبتا تینوں کم میں آکھاں کر جاویں ماں دے مرن تو پہلا مر جاویں
دوست تینو کم میں آکھاں کر جاوی ماں دے مرن تو پہلا پہلا مر جاوی جاگی اتے پھر مرن نو تھاواں لب دیاں نہیں تر جان جے کوار تے ماواں لب دیاں نہیں دوست تو ایک گل میں جگ تے ازمائیے ماں پیو جیا رشتہ جگ تے نکائیے ماں پیاں باجی بنگلے کوٹھیاں سج دیاں نہیں ماں پیاں باجی بنگلے کوٹھیاں سج دیاں نہیں ٹر جان جے کنوارے تے ماواں لب دیاں نہیں ماں عائشہ رضی اللہ عنہا نے ماں دی ممتا ویکھی پریشان ہو گیا میرے پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے میرے آقا فرماتے ہیں عائشہ کی گلے پریشان پریشان دکھی دکھی نظر آنی ہے عرضاں کی دیا سونی ایک سوال کن والی آئی ایک منگن والی آئی انہیں کھجور منگیے آپ بھی بھوکی سی انہیں کھجور اپنیاں بچیاں نو کھلا دیتی ہے آپ نہیں کھائی ماں دی ممتا وے کر کے میں پریشان ہو گیا میرے پیغمبر بولے آپ فرماتے نے منی بطولیا من غابی گلبن آپی بشین و آحسن الیہن کن لغو سترم من النار نبی پاک علیہ السلام بولے آپ فرماتے ہیں عائشہ وہ جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا جنہوں بیٹیاں دی وجہ کر کے دکھ آئے جنہوں بیٹیاں دی وجہ کر کے تکلیفاں آئیاں آپ فرماتے ہیں تکلیفاں برداشت کردہ رہا لوگاں دے تانے سندا رہا سکے پر آپ تانے مار دے رہے رشتے دار تانے مار دے رہے محلے دار تانے مار دے رہے اے تے بیٹیاں والا کرے اے دی جداب تے وارث تے اسی بن جاواں گے اے آپ ٹر جائے گا اے دیاں بیٹیاں ساڑھے جو گیاں اور اے دی وراثت اے دا مال ساڑھے جو گا نبی پاک فرماتے نے اے سارے تانے سن کے ساریاں گلہ سن کے پھر بھی بیٹی نال چنگا سلوک کر دے نبی پاک فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں ماں باپ واسطے کل قیامت والے دن جہنم دے کے دیوار بن جان گیا جہنم دے کے پردہ بن جان گیا اور بیٹی نو منوس نہ سمجھیا کر بیٹی تے رب دی رحمت ہے اللہ تعالیٰ تینو جنت دا وارث بنا دے گا بیٹی دی وجہ کر کے آگے گھرات نے اپنی باپ نے اختتام وال لے کے جاواں کی مقام میں بیٹی دا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم تھک گئے ماشاءاللہ پڑھو نا درود پاک صلی اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام تشریف فرما میرے پیغمبر دے سے آپ بھی میرے پیغمبر دے کوڑ بیٹھے نے سلسلہ تو صحیح آپ کی روایت ہے حضرت انس بن مالک بیان کر دینے نبی پاک دے قریب نبی پاک دے سے آپ بھی بیٹھے نے اس سے آپ بھی دا چھوٹا جیا بچہ چل دا آیا نبی پاک دے سے آپ بھی نے انویں نے کر کے سینے نہ لائے متھا چمیے تے گودی دے اندر بٹھا لیے اور تھوڑی دیر گزریے اس سے صحابی دی بیٹی چل دی آئیے نبی پاک سارا مندر ویم دے بہنے انہیں نہ بیٹی دا متھا چمیا نہ بیٹی نال پیار کیتا نہ کول بٹھایا بیٹی آپ ہی اپنے باپ دے قریب آ کے بہ گئیے واہ محبوبہ میں تیرے پیار تو صدقے جاواں واہ کریم پیغمبر میں تیری عظمت تو قربان جاواں واہ رحیم پیغمبر میں تیری رحمت تو قربان جاواں میرے پیغمبر میں دے پہنے جڑی گل باپ نہیں سمجھ سکیا میرے پیغمبر سمجھ گئے نے آپ فرماتے ہو سیاپیا انصاف نہیں کیتا بیٹا آئے تے بڑے لاڑ تے چا کیتے بڑا پیار کیتے تے بیٹی انجی آگے بہ گئیے تو انصاف نہیں کیتا اور اسی اپنے معاشرے دے اندر نظر دڑائی اسی اپنی بیٹیاں نال کنہ کو انصاف کرنے ایک پاسے جناب بیٹی دا نکاح کر دیتا
انہوں دے گھر رخصت کر دیتا جے بیٹی اپنی وراثت دا حق منگ لے اور آکندے نے حصہ لے گئیں تے ہن دوبارہ ساڑے دروازے تے نہ آنا لوگوں انج نہ کریا کرو جس باپ دی اولاد پتر ہے اسے باپ دی اولاد تھی ہے جنہ بیٹے دا حق ہے انہ بیٹی دا بھی حق ہے توجہ کرنا غور کرنا میرے پیغمبر علیہ السلام نے بیٹیاں دا مقام بیان کیتا اور میرے پیغمبر دے سے آپ بھی بیان کر دینے نبی پاک جدوں میں کسے سفر تو واپس آمدے سب تو پہلا مسجد نبی دے اندر جایا کر دے اور مسجد نبی تو بعد سب تو پہلا بیٹی فاطمہ دے گھر جایا کر دے اللہ اکبر اللہ کیوں میرے پیغمبر نو پتہ ہے یہ بیٹیاں تے امانتاں نے بیٹیاں تے امانتاں نے اللہ اکبر اللہ لوگوں توجہ کرنا میں بیٹی دی عظمت دے والے قرآن پاک دن رو 3 مثالاں دے کے اپنی بات ختم کرنا چاہنا بیٹی دی عظمت کی ہے بیٹی دا مقام کی ہے آپ ایک بیٹی ہے اللہ تعالی نے دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر کیتا اللہ فرماندے نے فرمایا وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّىٰ يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ فَسَقَىٰ لَهُنَا ثم تولى إلى الظل وقال ربي إني لما أنزلت إلي من خير فقير فجاءته إحداهما تمشي على اللہ اکبر اللہ بیٹی دی عظمت بیٹی دے چرچے اللہ تعالیٰ نے قرآن پاک دے 20ویں پارے سورہ قصص دے اندر فرمائے اللہ دے پیغمبر حضرت موسیٰ چل دے چاہے مدین تے پہنچے واقعہ بڑا مشہور ہے اینے کر کے لوگ اپنے جانورانو پانی پلان دے پہنے دو جوان بچیاں اپنے جانورانو روک کر کے کھڑیاں نے اللہ اکبر اللہ اینے کر کے جناب حضرت موسیٰ نام دے قریب چلے گئے جا کر کے کہندے رو میری پینوں سارے لوگ اپنے جانورانو پانی پلان دے پہنے تسی کیوں نہیں پلان دیا ان اپنی مجبوری ظاہر کی تھی سارا علاقہ دشمنے جدوں سارے لوگ پانی پلا کر کے چلے جاندے نے جڑا پانی بچ جاندے اسی اپنے جانورانو پانی پلا لینیا حضرت موسیٰ نے انہاں دے جانورانو پانی پلا توجہ کرنا خار کرنا بیبیاں اپنے جانور لے کر کے اپنے گھر دے اندر ٹر گیاں حضرت موسیٰ کا درخت دے نیچے چلے گئے اور درخت دے نیچے جا کر کے رب دے سامنے خط چک لے کہندے کینے ربی انی لما انزلت الیہ من خیر فقیر اللہ سونیا ایڈا لمبا سفر کر کے آ گیا اللہ بھوک لگیے کھانا چاہیے بھوک لگیے کھانا چاہیے نبیاں نو بھوک لگے نبیاں نو ضرورت پوے نبیاں نو کسے جناب پریشانی آئے کو مشکل آئے تے کس دروازے تے آندے نے بولو بولو کس دروازے تے اللہ دے دروازے تے کیونکہ وہ دروازہ ایسے جدے بارے میں محبت پیار نل کہندا پھرنا وا ہمارا داتا خدا اور کیا چاہیے جنہاں نو رب تو علاوہ اور کسے در تو کچھ نہیں چاہیے ذرا گڈ کے کو سبحان اللہ ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے ایک باری جی میں نل مل کے پڑھ لو آج دی ایلدیس کانفرنس مراکی وال دے اندر ہے تو آڈی بھی گواہی بیٹھ جائے رب تعالیٰ نو پتہ چل دے میری تو عید پروانے بیٹھے نے ہمارا داتا خدا اور بولو بولو ہمارا داتا خدا اور
ہمارا داتا خدا اور ہمارا داتا خدا اور ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور جس کے داری سے جو مانگو ملے گا وہی جس کے داری سے جو مانگو ملے گا وہی سب کا حاجت روا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور بولو بولو پتہ چلے جڑے اسلام آباد دے اندر تماشا لان والے مختلف شہرام دے اندر روڈ بلا کے تماشا لگان والے انہاں تک پیغام جاوے رب تو علاوہ سیدھا تک کوئی نہیں منیا مصطفیٰ تو علاوہ گڈ کے بولو رہنما کوئی نہیں منیا اللہ کو اکبر لاکھ ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور ایڈا وزنی جملہ ایڈا پیار والا جملہ میں یقین نہ کہنا جدوں دا جلسہ شروع ہوئے جڑا نہیں بولیا وہ بھی بول کے کہے گا سبحان اللہ وہ جن کے کہنے پہ باب بخشت کھولے جن کے کہنے پہ باب بخشت کھولے جن کے کہنے پہ باب بخشت کھولے ہم کو ان کے سوا اور ماشاءاللہ اللہ اپنوں سلامت رکھے سارے انہوں رب انی دیر تک موت نہ دے وے جنی دیر تک اپنے گھر دا حج نہ کرا دے وے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور اہل حدیث دا عقیدہ جس کا ثانی خدا نے نہ پیدا کیا جس کا ثانی خدا نے نہ پیدا کیا جس کا ثانی خدا نے نہ پیدا کیا وہ محبوب خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے حضرت موسیٰ نو بھوک لگی رب دے دروازے تو منگیا اللہ تعالیٰ نے روٹی بھی دیتی تے بوٹی بھی دیتی میں قربان جاواں جیڑی چیز دی ضرورت ہوئے اللہ دے در تو منگنا چاہیے دے اللہ سب کو جاتا کر دائے لوگوں توجہ کرنا میں بات اختتام و لے کے جاواں باقی گفتگو دار سی نبی پاک علیہ السلام دے سینے پاک دے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کیتا حضرت موسیٰ درخت دے نیچے بیٹھ کر کے اللہ دے کولوں دعاواں پہ کر دینے ادھر بیبیاں اپنے گھر دے اندر چلیاں گئیاں وقت تو پہلا اپنے گھر دے اندر چلیاں گئیاں حضرت جناب موسیٰ علیہ السلام اس درخت دے سائے دے نیچے بیٹھے نے توجہ میرے وال کرنا لوگوں ادھر جناب انہاں بچیاں دے باپ نے پوچھیا بیٹا اج کی گلے وقت تو پہلا گھر دے اندر آ گئیاں جے بچیاں دسیا اج سانو ایک اللہ والا مل گیا نیک بندہ مل گیا جن نے ساڈے جانوراں نو پانی پلا دیتا حضرت جناب موسیٰ علیہ السلام دا دسیا نا حضرت موسیٰ علیہ السلام
सलाम दा सुनन तो बाद जनाब खदर ते शुएब दियां बेटियां जदों तारक कराया शुएब पैगंबर कहते ने बेटा जाओ उन्होंने बुला करके ले आओ ओदी मेहनत दी मजदूरी दी जाए। हुण इन्हां दोवां बेटियां दे अंदरों एक बेटी घरों चलने लगी। लोगों बेटी दा मुकाम बेटी दी अजमत है। इन्हां दोवां बेटियां दे अंदरों एक बेटी घरों चलन लगी है। बेटी जनाबे पर्दा कर लगी है, हिजाब कर लगी है, चादर लैन लगी है। इन्हें चादर किवें लई, इन्हें पर्दा किवें कीता, इन्हें हिजाब किवें कीता। ये बाजार दे अंदर चली ते किस्मदार नाले अल्लाह ताला नू बेटी दा चरना पर्दा करना एडा चंगा लगिया। अल्लाह फरमांदे ने फजा किताबुमा तमची अलस्ते गया। अल्लाह को अकबला बेटी चली है। अल्लाह ताला ने दी चाल दा नाम ही खया रख दिता है। कुरान ने पाक दियां आयतां बना दिता है। कयामत तक 20वां पारा सूरह कसद दियां तिलावतां हुंदियां रहणगियां। बेटी दी अजमत उजागर हुंदी रहेगी, बेटी दी अजमत बयान हुंदी रहेगी। आओ लोगो अपनियां बेटियां दी कदर करया करो। कदर करन दे नाल नाल बेटियां दी तरबियत भी करया करो, क्योंकि एक बेटी दी तरबियत हो जाए ते पूरे खानदान दी तरबियत हो जाती है। मैं वेखिया कई ऐसे पिंडे, कई ऐसे महल्ले, कई ऐसियां गलियां जिन्हां दे अंदर बेनमाजी, जिन्हां दे अंदर बेपर्दगी, जिन्हां दे अंदर जनाब नमाज दा जनाब करीब कोई नहीं जांदा, रोजे दे करीब कोई नहीं जांदा, पर्दे दे करीब कोई नहीं जांदा। एक तरबियत याफ्ता बेटी उस पिंड दे अंदर आई है, पूरा पिंड नमाजी बन गया है, पूरा महल्ला नमाजी बन गया है, पूरा खानदान नमाजी बन गया है। क्योंकि एक बेटी दी तरबियत पूरे खानदान दी तरबियत हो जाती है। आओ लोगो गल मुकदी मुकामा इंशाअल्लाह बाकी गुफ्तगू फिर किते सही। जिहड़ा बंदा बेटी नाल प्यार कर दे, बेटी नाल मुहब्बत करदा है, उन्होंने मिलता की है। नबी पाक ने फरमाया बेटियां दी तरबियत करने वाला, परवरिश करने वाला, मुस्लिम दी रिवायत मैं पहले बयान कर चुकी हूं। अल्लाह ताला इस खुश नसीब नू जन्नत भी देगा ते जन्नत दे अंदर मुहम्मद दा साथ भी अता करेगा। तर्जमा करा ते गल खत्म करा। दो बेटियां पालियां जिन्ने उन पाक नबी फरमा गया, होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। दो बेटियां पालियां जिन्ने उन पाक नबी फरमा गया। बेटी रोंदी ते कुरलांदी सी, रो रो के खाड़े पांदी सी, जिंदा दफनाई जांदी सी, सोना रहमत बन के आ गया। दो बेटियां पालियां जिन्ने उन पाक नबी फरमा गया। दो बेटियां जेड़ा पालेगा नाले अदबे अदाब सिखा लेगा, जेड़ा पाले खूब संभालेगा वो ते आखरत अपनी बना गया। दो बेटियां पालियां जिन्ने उन पाक नबी फरमा गया। पालियां दो बेटियां कीती शादी है, उन्हों अग थी मिली आजादी है, कीती बदरे मुनीर मुनादी है, कुल जग नू ओ समझा गया। दो बेटियां पालियां जिन्ने उन पाक नबी फरमा गया। बेटी बहन बीवी ते मां लोग हुंदी अपनी अपनी थां लोग, बेटी बहन बीवी ते मां लोग हुंदी अपनी अपनी थां लोग। ए बनदी है जन्नत दी छां लोग, सोना पाक नबी रुतबे अता गया। वो बेटियां पालियां जिन्ने उन पाक नबी फरमा गया। और मेरिया बैगना बेटियां दे नाम पैगाम है, वो लोग तवज्जो करना, मुहब्बत ते प्यार दी दावत है। जो बेटी बैगन पाबंद कुरान दिए नाले आका दे फरमान दिए, ओ ते रहमत रब रहमान दिए।
جو بیٹی بہن پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے وہ تے رحمت رب رحمان دیے سونا پاک نبی رتبے بتا گیا دو بیٹیاں پالیاں جنہیں ان پاک نبی فرما گیا بیٹی خوشبوئاں بھریا پھول لوگ جڑے لبنا بداروں مل لوگ یہ تے ہیرا گئے انمول لوگ ساجد مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جنہیں ان پاک نبی فرما گیا اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین فرمایا کائنات دے لوگوں میرے پیغمبر نے آ کر کے میں تواڈے تے احسان کیتے کہ میرے پیغمبر نے آ کے تانوں گمراہی دے دلدل دے اندروں کڈ کے ہدایت دا رستہ دکھلائے اور رحمت دا پیغام دیتے میرے پیغمبر دا رحمت دے جڑے پیغام انہاں دے اندروں ایک پیغام اے وے کہ بیٹی نو منحوس نہیں سمجھنا بلکہ بیٹی دی تربیت کر کے نبی پاک دا ساتھ حاصل کیتا جا سکدے اللہ کتاب و سنت دے مطابق زندگی گزارم دی توفیق عطا فرمائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین